السلام علیکم دوستو، میں حافظ شہزاد تے تسی ویکھ رہے میرا یوٹیوب چینل تے میرے نال اج جڑے آ قمر بھائی۔ قمر بھائی۔ تے اج اے 9ویں محرم تے تاریخ ہے 5 جون تے اس توں بعد ٹائم ہو گیا تقریباً کوئی 10۔ 10 نہیں، ٹائم ہو گیا 11 وجے دا۔ تے اج قمر بھائی جیہڑا نا، قمر بھائی دے لنگر نال اج بھیڑ ہے، کیوں جو 9ویں محرم ہے تے ایہدا تے واہ واہ لنگر شنگر ہے۔ قمر، لنگر کدھر کدھر کھادی؟ اج ہک پاسے کھادا۔ کدھوں؟ تے فیروز ہور؟ ہاں۔ اوہدے کے کے پکوئے؟ مٹھے چاول تے کراوے۔ مٹھے تے کراوے چاول؟ روٹی کونے؟ ہور نال کوئی چاہ شاہ، کوئی بوتل شوتل؟ چاہ کون، چاہ اتھوں ہوندی۔ کدے، چاچے بالر دا؟ ہاں۔ اچھا، بالر دے گھروں قمر چاہ پیتی تے چاچے فیروز ہور دے گھروں قمر مٹھے تے کراوے چاول کھادے نے۔ تے ہن قمر آندا پیا تے میرا ہک بیلی ہے، اس قمر نے ہک شاپر نپایا چاولاں دا۔ تے میں قمر کول پچھیا، چاول کھانے نہیں؟ قمر آکھیا، بھائی شہزاد، دل تاں کرے نا پیا۔ اج جھٹ پہلے قمر ادھروں کھا کے آیا، بہرحال قمر جیہڑا نا میرے واسطے چاول کدائیں نہ کدائیں ڈھونڈ لیا۔ تے قمر جیہڑا نا اوہ ایہدا تے پھر کے کھایا انہاں تے میں جیہڑا نا اللہ تعالیٰ اتھے کدائیں نہ کدائیں قمر بھائی دے دینا۔ قمر بھائی کل وی لنگر لبھ گئی، پرسوں وی لبھ گئی۔ تے محرم ہے، محرم وچ جیہڑا نا اللہ تعالیٰ جیہڑا نا سب نوں کھلا لنگر دیندا۔ تے ہک ہور گل وی دوستو نوٹ کیتی کہ محکمہ موسمیات جیہڑے نا اس دی پیشن گوئی ہے بھائی اج تے کل بارش دا امکان ہے، لیکن جس ٹائم we 10ویں محرم، 9ویں محرم آندی ہے نا، تے بارش کونی ہوندی، گرمی ہوندی، انتہا دی گرمی ہوندی۔ تے کیوں جے تہانوں پتہ محرم الحرام ہے، 10 محرم نوں شہدائے کربلا دی شہادت ہوئی ہے۔ تے اس دن نوں قدرتی ہک گل نے آزمایا ہے، میں تے گل پیا دسنا، کدی کدائیں شاذ و نادر ہی ایسا دیکھنے نوں آندا کہ بارش آ ونجے یا موسم ٹھڈا ہووے۔ زیادہ تر جیہڑا موسم ہے نا، 10 محرم نوں شدت دی گرمی ہوندی۔ تے اللہ تعالیٰ خیر کرے، تے اللہ تعالیٰ خیر خیریت نال محرم گزارے۔ تے شہدائے کربلا دی یاد وچ جیہڑا نا 9ویں تے 10ویں تے 8ویں، بلکہ پورا محرم جیہڑا ہے نا، پہلی توں لے کے 10ویں تک مسلسل جناب کہ اپنا اہل سنت دے لوگ، کہ اہل تشیع، ہر پاسے نا لنگر ہی لنگر ہوندا۔ تے ہر کوئی غریب غربا تے ہر بندہ جیہڑا نا اوہ کھلے دل نال لنگر کھاندا۔ تے قمر بھائی وی کھا رہیا۔ تے سانوں وی اللہ تعالیٰ اتھے بیٹھے بیٹھے نے کدائیں نہ کدائیں دے دیندا۔ تے پرسوں وی آ گئے قمر بھائی کدائیں نہ کدائیں، کل کدائیں نہ آیا لنگر۔ لیکن ساری دیہاڑ گزر گئی، ڈگری ٹائم قمر بھائی آ گیا۔ ہک اوہ بریانی والا ڈبہ ہی، چنے والی بریانی پکی ہے۔ تے اوہ ہک ساڈا دوست ہے، اوہ آندا پیا۔ تے راہ تے نا تقسیم ہوندا پیا لنگر اوہ بریانی والے ڈبے وچ۔ تے اس نوں لبھیا تے اوہ لے کے آ گئے ساڈے واسطے۔ ہک ہور دوست بیٹھے سی، اس تے میں جیہڑا رل کے کھادا۔ تے ہن قمر بھائی جیہڑا نا بھیڑ کر رہیا مٹھے چاولاں نال۔ تے ہک ہور ساڈا اوہ اتھے نال ساڈا موٹو جیہا ودا ہوندا افشان۔ تے اوہ وی لنگر دا قمر بھائی یار بڑا شوقین ہے۔ تے اگے تے پچھلے دو ترے دیہاڑے جیہڑے نا 7ویں محرم نوں، 8ویں محرم نوں اس دی واہ واہ موج لگی رہی، اوہنوں لنگر شنگر تے واہ واہ لبھدا رہیا۔ لیکن اج 9ویں نوں نا اوہنوں فی الحال جیہڑا کوئی نہیں کدے لبھیا تے کوئی نہیں اوہنوں خبر ملی۔ تے نہیں، تے گھرے پابندی لگ گئی، باہر آ نہیں نکل سکدا۔ کیا دبے لائی اے؟ قمر پیا آہدا اس تے پابندی لگ گئی، دبے جیہڑا نا آکھیا بھئی توں بعد توں باہر نہیں نکلنا یا اج توں باہر نہیں نکلنا۔ تے کیوں جے اس دے نا اوہ حالات بڑے خراب ہن، شرارتاں بڑیاں کریندا، تنگ بڑا کریندا۔ قمر بھائی نوں وی کل تنگ کیتا بڑا۔ تے قمر بھائی دی تے اوہدی جیہڑی نا ہک وڈی جیویں امریکہ دی تے ایران دی یا جیویں پاکستان تے انڈیا دی جنگ ہوندی نے، ایہو جہی جنگ ہون لگی ہے۔ مسے جیہڑا نا بالکل قمر ایٹم بم مارو آہی تے بالکل عین موقع دے اُتے نا اوہ میں بٹن بند کر چھڈیا ایٹم بم والا۔ نہیں تے قمر ایٹم بم سٹو، ایٹم بم قمر سٹ چھڑیندا نا تے بعد کم بڑا نا خراب ہونا ہی۔ تے آہ دوستو صورتحال گرمی دی، تے قمر بھائی جڑیا ہویا لنگر شنگر نوں، تے اسی وی بیٹھے ہاں قمر بھائی نال کو بک شک لا رہے ہاں۔ انج ہلکے ہلکے نا انج بدل محسوس ہو رہے نے باہر، لیکن نا بدل کدے آ کوئی نہیں رہے، سورج نہیں، نہیں، بھائی صاحب، میری گل تھوڑی تھوڑی ہوا ہی گھلی ہے۔ ہاں، تھوڑی تھوڑی ہوا وی قمر بھائی گھلی ہوئی، قمر بھائی گھلی ہوئی تے لگدا ہی نہیں پیا بھئی جیویں نا بدل ہن، لیکن بدل قمر بھائی سورج دے سامنے کوئی نہیں آندے پئے۔ سورج دا تے بدلاں دا مقابلہ چل رہیا، بڑا سخت چل رہیا۔ تے سورج جیہڑا نا اج انج اپنی مطلب گرمی برسا رہیا نا کہ بدل نوں بالکل نیڑے ہی نہیں آن دیندا پیا۔ ہلکا ہلکا بدل ہلکا محسوس ہو رہے ہن۔ تے اسے وجہ توں موسم ہے جیہڑا نا یعنی صحیح منڈ کے گرمی ہے، جس دی وجہ توں باہر جیہڑا نا کوئی بچہ شچہ نہیں نظر آ رہیا، کوئی جناب نا کوئی شے نہیں ہے۔ قمر اس ٹائم گلی تے بالکل رڑا نا۔ بھلے ہک منٹ ویکھ باہر۔ نہ، میں ویکھاں، کوئی نہیں۔ کوئی شے نہیں۔ گلی دے اُتے کوئی شے نہیں، اللہ دے نام دی۔ بندے ودے نے محرم شیعے۔ ہاں، بندے نے محرم والے جیہڑے نا، جلوس شلوس والے نا، اوہ ودے نیں۔ باقی اس توں علاوہ ہور جیہڑے نا، ایہہ جیہڑے ساڈے کول اتھے مطلب جاتکاں دی چہل پہل ہوندی نا، یا کوئی ہور کوئی نہ کوئی بندہ ودا ہوندا نا، گلی تے اگے پچھے بہندا، کسے نہ کسے کم واسطے کوئی نہ کوئی ودا ہی ہوندا۔ لیکن اج جیہڑا نا گرمی دی وجہ توں، مطلب سوئی ٹکا کے گرمی، گرمی دی وجہ توں جیہڑا کوئی بندہ نہیں نظر آ رہیا۔ تے ہک ہور پاسوں قمر بھائی ولید کیا کھا؟ ہاں جی۔ تے ہک ہور پاسوں لنگر دی آس امید قمر لے آیا۔ تے ہکی پاسے نوں گھلیا بھئی ونج لنگر دا پتہ کر کے صورت حال ہے۔ انہاں بھی آکھیا ہن اسی جیہڑا لنگر دے ویندے، ایہہ صورت حال ہے تے اسی جیہڑا لنگر نال بھیڑ شیڑ کر رہے ہاں۔ تے میں آکھیا نال نال تھوڑی ویڈیو بنا لئی، تہاڈے نال تھوڑی گپ شپ لا لئیے۔ تے باقی جیہڑا نا ہن اسی اتھے ویڈیو بند کرینے آں۔ تے باقی پچھلے ٹائم تہانوں وکھساں کہ پچھلے ٹائم کیہ صورت حال بندی۔ اس ٹائم تے گرمی دی وجہ توں نا بالکل ہر شے بند ہے۔ تے ٹھیک ہے، ملدے آں جیہڑا نا بریک توں بعد تقریباً کوئی 3، 4 بجے۔ کدھر چلی؟ اے دوستو، گرمی دا ماحول تے دوپہر 2:30 بجے دا وقت۔ گلی تے کوئی بندہ نہیں، بندے دی ذات نہیں۔ ہک اے دودھی ہن آیا، اے دودھ پا کے تے اے ہن چلا۔ باقی اس توں علاوہ ہک او دور بندہ نظر آ رہیا اے بکریاں آلا، جیہڑیاں بکریاں باہر نکلی ہوندیاں تے انہاں نوں نا واپس گھر لیوان دی کوشش کریندا ہویا۔ باقی اس توں علاوہ کوئی بندہ نہیں تے کافی گرمی۔ تیری ویڈیو بنا لاں۔ بتلی ہوتی۔ کیوں؟ مجھے۔ السلام علیکم۔ ہائی بتلیاں آئی پڑیاں۔ تھک گئے ہو؟ چنگا رہیا وا، آیا چنگا۔ میں تک تک کے ہنے اوسی، ہنے اوسی، بس نہیں نکلیا نا۔ سارے گرمی اتنی ہے۔ ہاں۔ میں تو پھر نال ہے۔ وڈا بوتل آ، وڈا۔ ماریا۔ ٹھیک ٹھاک۔ ماریا، دے آ جا بھائی۔ Hello guys. السلام علیکم، وعلیکم السلام۔ اے گائز، اے مارو تے اے دے بچے ہور ودن تے اے جی ساڈے کول ہو گیا شام دا ماحول تے السلام علیکم تے ٹائم ہو گیا 6 وج کے 44 منٹ تے سارا دن جیہڑے نا گرمی رہی شدید ہن۔ تے اج بچے شچے جیہڑے نا او کوئی نہیں، چھٹی تے نا، بڑے گھٹ بچے ودن۔ تے باقی جیہڑے نا او ادھر ادھر نکلے ہن۔ روحان ہوری جیہڑے نا گراں چلے گئے ہن۔ تے ساڈے سامنے نا خان صاحب بہہ کے نا ہسدے پئے پولے پولے۔ تے باقی جائی رونق کوئی نہیں۔ اج جیہڑے نا عوام ادھر ادھر نکلی ہوئی، کوئی کدائیں تے کوئی کدائیں، نہ کوئی وڈے تے نہ کوئی نکے۔ روحان ہور گاؤں چلے گئے تے اسے طرح ہور بھی نے بال بچے جیہڑے نا او ادھر ادھر اج کدائیں گئے ہن تے اج کوئی نہیں نظر آ رہے۔ تے ادھر آ گیا بابا نیازی۔ تے آ ہے صورت حال۔ تے بدل ماڑے ماڑے بنے تاں آن، لیکن بارش۔ اے بچے کبڈی کبڈی جیہڑے نا او اپنی فل موج مستی وچ ودن کھیڈدے۔ تے تسی ویکھ رہے ہو آسمان بھی بالکل صاف ہے، کوئی بدل شدل نہیں۔ دوپہری تھوڑے جہے بدل آن تے اس توں بعد بدل غائب ہو گئے تے اج تے کل جیہڑا نا بارش دا کوئی امکان نہیں۔ اللہ دے دیوے تے پتہ کوئی نہیں، اچانک کیا پتہ آ ونجے۔ ویسے محکمہ موسمیات والے تاں آہدے پئے ہن کوئی نہیں، 9 تے 10 نوں کوئی امکان نہیں۔ تے اللہ تعالیٰ بارش دیوے، گرمی جیہڑا نا ودھدی ویندی، کیونکہ شدت دی اج بھی گرمی آئی۔ تے ٹھیک ہے دوستو، ہن ویڈیو اتھے ختم کریندے آں۔ تھوڑی دیر بعد اذاناں ہو ویسن، تقریباً کوئی ادھے گھنٹہ رہندا شام دیاں۔ تے اج دی ویڈیو اتھے ختم کریندے آں، ملدے آں کل اک نویں ویڈیو وچ نویاں گلاں باتاں دے نال۔ اللہ حافظ۔